دوستو اگر ہماری ویڈیو اچھی لگے تو سبسکرائب ضرور کریں. اور سنا او ٹھیک ٹھاک اللہ دے بندے تو سنا لمبردار بھرا ٹھیک ہے بس کر لی بھرا اگلی گلی تے کوئی نہیں بس گزارا ہے گل تے تیری واسطے لمبردار ہے سچی ہے پر جڑا نا دیہاڑی لاونی ہے اپا دیہاڑی اپنی خالی جاندی پئی ہے یار تا لاؤ او چاچے ممبو جیسا گاؤں چوری کیتی ہے تے پھدوایا ہے میں تے نال نہیں لیندا دیہاڑی تو کٹوے سے او یار نہیں او تو میرے نال دیہاڑی لوا تینو کدی مراواں کٹاواں میرا ذمہ ہو گیا پر ایک منے نا او ایک گاؤں خالی ہے پر اجی سے گاؤں نو چھڑینے ہیں تے دیہاڑی بنائینے ہیں اے گاؤں اے گاؤں کوئی ہوندا تے کہہ نہیں اوئے پر بندے تو ہوندن پر میری کاٹا گری ویکھ کے بھائی کرلی گا چھڑین دا کیویں اچھا آو یو نو چل اوئے او گل سن تو اے وڈا ہاں تو نا جلے نا اپا پھدی ویسو ہاں اتھوں میں کھولا نا ایتھے اتھوں اینے نکل ویسو میں چھوڑ ہم نہ تو کلو نا میں وے نا فون تے لگا رہا گاں کو چوری کر گئی ہوئی گاں چوری ہو گئی ہے موبائل تے ستیا ناس کیتی رکھدا 24 گھنٹے فون تے لگا رہنا تینو کو مال ڈنگر تھی کوئی نہیں اوے اپنی جڑی چولستانی گائے رہیلی ہاں ہاں ایتھے بنی گڑی آئی میں انج بھائی نوں پھیرا مارن گیا اچھا سندا میں ہی فون ودا او چاچا ہویا کی او گل دس جلدی کر دور پچھو آیا گا کوئی نہیں اے تے مینوں لالے اختر سار تے کہو دا کہ تہاڈی گا کوئی نہیں کھڑوتی اے ہن دا واقعہ ہے نا 5 منٹ پہلے دا او یار ہن دا واقعہ ہے او تو ٹینشن نہ لے اے ہن کیتے ایتھے کیتے رستے جا رہے ہونے آپا لب لینے ہاں آن دی گل او یار بھوکا ای تے پہلے کھورا ویکھ ایک بندے دا کہ دو بندے دا ہے یار اے کھورے نا میں دو بندے دے لگدے نے ایک تے چاچا مینوں بچہ لگدا اے اے چھوٹا پیا ہے اے وڈا پیا ہے اے مینوں کوئی ڈیڑھ بندہ لگدا ہے آپاں ہنے لب لینے ہاں جلدی آؤ آؤ یار اے اے ویکھ اے کھورا پیا چھوٹا تے اے وڈا ہی پیا اے ادھر گئی ہونی گاں ادھر گئی ہونی یار ہن کیدے کول پچھئے ہن کوئی رستے چ کوئی بندہ آوے نا او بھائی آ رہا سائیکل او آ رہا سائیکل والا او سائیکل والا بھائی کون لے کے ہونا اینو روک تے پوچھ ہاں ہاں پوچھنا پوچھنا او بھائی ایک منٹ ایک منٹ ایک منٹ روک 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 ہاؤس او خیر ہے بھاؤ او یار گل سن ایڈی رات وی تینوں کوئی بندہ ملے کوئی گاں شاہ یا کوئی ڈنگر شنگر لائے تو ویندا پیو یار ساڈی گاں چوری ہو گئی ہے تے بوکت میں بڑے پریشان ہے اسا اسے تے کھورا چاہی ودے ہیں بھجن گاں ہاں ہاں بھائی جان اوتھے موڑ دے وچ میں ویکھیا ہے دو بندے ان ایک ملما جی ائی تے ایک مدرا جی ائی تو چکی ویندے ان بجائی ویندے ان گاں نو اچھا اوے بوکا سمجھ آ گئی اے پکے اوہی چور نے اوہی جڑے میں دسیا سی ایک چھوٹا ایک وڈا دو چور سن یار تسی جاؤ بھائی جان تسی جاؤ آؤ یار دیر نہ کرو چلیے بولتا بنا آپ ایتھے گلا لگے رہو اوہی تا میں کہہ رہا ہوں نا جلدی آؤ گل سن بیچنا پتہ کتنا دا ہے اے آپ بیچے سا ہے کم از کم 50-150 لاکھ ہے او پتریر دی ہے شادی سوڑا سوٹ لائی سا سوڑا خوصا لائی سا تے ویچ پیسہ تس میں آخ اللہ نہ تے خوصے کرا تس میں پاتے اے بور تھوڑی ہے جے تس میں پیسے اے تو بار بھی چٹنی پا کے کھا سکنا تے میں بوٹ ہے تس میں خوصا کے نہیں پا سکتا او دا سوادی لگ دیا بتا پینا اے وی مینوں سونا لگسی چل نکلیا کو پچھو آ میں کار جلدی تو رکھاں
اگر آپ منجو نا انہ نو لگ وی سی پتا یہ گا چھوڑ تے مل وی سی نا آپ انہوں پکڑنا آپ انجان ہوئی ساری محنت کر کر کے اس گاں کھوائنا اجے کوئی گائے شکے نو کھال پینا ونڈا پینا چوکر پینا کھوا کھوا کے میری اے طبیعت ہو گئی میں کھوا کھوا کے نکا ہو گیا گاں تا بہت اچھی سمبی پلی ہے تسی یہ دسو گاں ویچنی تسی بڑی اچھی گاں ہیں مینوں پسند آئی ہے اے کیڑی گل تو گاں دی گل کرے نا اسا گاں ویچڑے سائیں میاں اچھا تے تو پیسے دس او میرا یار ہاں اے نا سڑ گاں دے وی چوکیا تھی 50 لا دے ٹھیک ہے اوئے بڑی گل روپیہ بھاؤ 50,000 یار مینوں اے دس جنہیں نے چوری کیتی او فوت نہیں ہوئے او کریلا ادھرو آ گا پھڑ سلطانیا دوستو اگر ہماری ویڈیو اچھی لگے تو سبسکرائب ضرور